لاہ کے جاویں پھر۔ ہیلمٹ کتھے آ؟ کتھے؟ میں اتھے رکھدا پیا۔ چلو کوئی نہ۔ پولیس والے آئے۔ آکھدا میرے کول تاں ہیلمٹ پیا، میں تاں بچ جاساں۔ اچھا۔ چوک دے وچ پولیس آ جاندی، جیندے کول ہیلمٹ نہیں نا، اوہنوں پھڑ کے لئی جاندی تے سجی چالان کٹی جاندی۔ ہن مریا، بھاویں ٹونی چودھری دا چالان ہو جائے تے میں وی چالان ہو جاواں۔ پولیس آئی ودی ہے۔ چالان ہو جائے، ہیلمٹ کڈھ تے نکلیے۔ آ کی اے ذلیل دے بچیا؟ او چوہدری صاحب۔ کی ہو گیا؟ پنڈ پولیس آئی ودی ہے، جیندے کول ہیلمٹ نہیں، جیندے کول لائسنس نہیں، انہاں نوں چالان تے سدھا جیل ہے۔ او ذلیل دے بچے، میں تے سوہنی نوں صبح دا آکھیا ہے۔ آ ہن لے تے آئی کھلوتی ہے۔ اے تے شکر ہے ٹائم تے پہنچ آئی ہے۔ ہاں۔ جے توں ہیلمٹ نہ لے آندی تے اج میرا چالان پکا ہا۔ چلو ہن تے آ گیا، تسی تے بھجا بھجا کے تھکا دتا۔ چالان کی؟ جیلاں چوں کھانا ملدا، کتا سنگھے تے آنڈراں باہر آ جاندیاں۔ یقین کر جاؤ، میں تاں تے نوکر نوں وی آکھیا، پانی لائی کھلوتا نا اوتھے۔ میں کہا ہیلمٹ پا تے آویں، جے توں ہیلمٹ نہ پا تے آیا تے میرے تے وی پرچہ تے تیرے تے وی پرچہ۔ اچھا، فیر انہاں نے ہیلمٹ پایا ہویا نا؟ ہاں، پتہ کریے اوندا۔ ہور کی؟ اس وی پایا کہ نہیں؟ اوہنوں نہ پھڑ لے جاون، نویں مصیبت پے جاون۔ توں جا کے پتہ کر، او پانی لائی کھلوتا ای۔ اچھا۔ اوہنوں آکھ ہیلمٹ پائی کھلوتا تے ٹھیک ہے، نہیں تے پولیس آ گئی، جلدی بھج جاوے تے ہیلمٹ لے آوے۔ ہاں۔ چلو ٹھیک۔ جا۔ چھیتی جا۔ توں روٹی وی لے آئی ہے کہ نہیں؟ مینوں تے روٹی دا خیال ہی نہیں آیا، میں ہیلمٹ مسے جلدی نال شکر کرو لے آندا ہے۔ او ذلیل دی بچی آ، میں صبح پانی پی پی کے، پی پی کے ڈھڈ پورا کیتا ہے۔ اوئے بھکھ بڑی لگی کھلوتی، کوئی پھیری والا وی نہیں آیا ذلیل دا۔ چلو ہن آپاں روٹی کھانے آں۔ کتھے روٹی کھانے؟ اے ہیلمٹ نوں سر تے رکھو۔ ہائے، سر تے رکھ لینا۔ اک واری پولیس لگدا پراں گئی۔ اچھا۔ تے پتہ نہیں کیہڑے پاسے گئی، ایڈے یا آون لگی۔ گوں گوں آواز سنی تے میں سر تے رکھ لیساں۔ ہاں، شکر کیتا میں ٹائم نال آ گئی ہاں۔ او، خیر ہے؟ او رنگیلے۔ ہاں؟ پہلے میں چوہدری کول گیا ٹیوب ویل تے۔ اچھا۔ چوک دے وچ پولیس آ جاندی، جیندے کول ہیلمٹ نہیں نا، اوہنوں پھڑ کے لئی جاندی تے سجی چالان کٹی جاندی۔ ہن مریا، بھاویں ٹونی چوہدری دا چالان ہو جائے تے میں وی چالان ہو جاواں۔ اوئے آئے پانی وی انہاں بند چا کرنا ہے۔ ہاں؟ تے جتن تک اگلے پیندے نے، بھائی موٹر سائیکل دے اشارے، پچھلی بتی، شیشے، ہیلمٹ، لائسنس نہ ہویا، اتن تک روڈ تے کوئی بندہ نہیں چل سکدا۔ میں تاں اگے روڈ والے کوئی نہیں جاندا، میں تاں ڈردا ہی بہوں ہاں۔ بھرا نوں میں آکھیا بھئی ہیلمٹ مینوں دے چل، ہیلمٹ میرے کول لے آویں۔ پانی لا۔ آ گیا۔ ہیلمٹ کر، او تہاڈی تاں خیر، مینوں تاں ہیلمٹ دے۔ تے تینوں وی آکھیا کادا ہیلمٹ لے لے۔ او پیسے میرے کول ہوون تے میں ہیلمٹ لواں۔ پانی لوے لاواں تے موڑی ہے، کوئی ہور کم کراں تے ہیلمٹ لواں۔ باقی کم سارے چھڈ دے، اک ہیلمٹ لے لے۔ ہاں۔ پولیس تاں بستریاں وچوں وی کڈھی آندی بندیاں نوں۔ ایہدا مطلب ہے ہیلمٹ، لائسنس آ ضروری ہے۔ ایہدا مطلب ہے سونا تے فیر وی ہیلمٹ چاڑھ کے سونا، پانی لانا تے ہیلمٹ چاڑھ کے پانی لانا۔ ہاں جی، بالکل، ٹکر، بالکل۔ کھانا تے ہیلمٹ چاڑھ کے۔ ایہہ بس ساڈے 1 روپے تے مڑ بندہ ٹکر کیویں کھاؤ؟ اللہ سی ست روڈ چھڑدا ہے تے پانی لا، میں چوہدری دا پتہ کیتی آواں۔ چلو ٹھیک ہے۔ او باؤ، تینوں جویں آکھیا ہیلمٹ ٹائم نال لیاویں جا کر، میں پھدی جاندا، تینوں کتے چھڑا ہی کوئی دینا بھرا۔ او بھراوا، سبزی لیانی سی، اماں نے آکھیا سبزی لے آ۔ میں سبزی لے کے آیا تے او میں تیرے مگرے آ گیا، بھج آیا۔ سبزی تینوں ضروری ہے؟ بھرا تیرا پھدی جانے تے موڑ۔ او نہیں، میں سبزی وی تے لین گیا تے ہیلمٹ پا کے گیا۔ اچھا۔ اوتھے میں پھدا جاندا تے فیر تو نے کہا تے ہیلمٹ آدا لے لے۔ ہیلمٹ تاں لیساں جے، اتھوں پانی توں میرا جنڈا چھٹدا ہے۔ پولیس والے آئے، آکھدا میرے کول تاں ہیلمٹ پیا، میں تاں بچ جاساں۔ او شالا، شالا، آ ذلیل دی بچی آ اراں۔ آ باہر نگاہ رکھیں گیٹ اگے۔ جا پولیس آوے تے بل دسیں۔ ٹھیک۔ اول تک بندہ گھرے ہی کوئی نہیں میرا۔ ہاں، توں رک جا، رک جا، میں تے آپ اندر لکی ہوئی ہاں۔ ذلیل دی بچی آ، توں کیہڑا موٹر سائیکل چلاونا ہے؟ پھسنا تے میں۔ او چوہدری صاحب، ہاں۔ کاہدی ٹینشن لئی کھلا ہے؟ او پولیس نہیں ہے۔ ہاں۔ او گڈی تے آئے نے، گھر گھر دسدے وندے نے تے لائسنس بنوا کے دیندے وندے نے۔ مینوں لگدا توں پھساؤ سانوں۔ او نہیں پھساؤ، میں تیرا نمک کھادا ہے، میں کوئی چمل بندہ نہ۔ اورانی، اورانی دی گل سن، مینوں ایندے تے اعتبار کوئی نہیں، ہلی فتح جا کے۔ ہاں، کی آندا پیا توں؟ اوہ باہر آئے کھلے نیں، اوہ پئے آہندے نیں جتنے ہی پنڈ دے بندے نیں آودا I D card لے آون، لائسنس بنوا لون، تے مڑ جیہدے مرضی سکوٹر بھجائی تے نو ٹینشن۔ نہ بھئی، ایسے طرح دھوکے نال سد کے پھسا لیندے۔ مینوں چوہدری صاحب تیرے سر دی قسم، او تیری تری دی قسم، جے میں کوڑ ماراں تاں۔ پکی گل اے؟ پکی گل اے۔ فیر مڑ اینج کر، جا اوہنوں سد لیا، رنگیلے نوں۔ اچھا۔ اوہنوں وی سد لیا۔ تے اسی وی آہنے سارے پنڈ اکٹھا ہوسی، تاکہ پھڑیسی تے سارا پنڈ پھڑیسی۔ تے لائسنس بنن تے سارے دے بنسن۔ سارے بنسن۔ چلو ٹھیک اے۔ ہاں، ٹھیک اے۔ نوکر دے ہی بن جاسی، کل نوں کوئی کھاد کھود لاون گھلساں تے پھڑیسی نہ پیا۔ ہاں، ایہہ گل صحیح۔ تسی اٹھ جاؤ ہن۔ آہو۔ ڈرن دے ایہدے چ کوئی لوڑ نہیں۔ مینوں ڈر بڑا لگدا ای۔ چل۔ اینج کر، میرا I D card اندروں چھان لیا۔ رہن دے، آرام نال۔ اوہناں نے I D card ویکھ نال ہی پرچہ ٹھوک دیوے۔ آکھ میرا تاں بنا ہی کوئی نہیں۔ او نہیں، اوہ صحیح کہہ رہے، نہیں پھڑن والے نیں۔ اچھا، ہاں۔ مڑ جا چھان لیا I D card. چا لیا۔ ہاں، دس لیا۔ توں وی لائسنس بنوا لویں۔ نہ موٹر سائیکل چلایا، گھر تے چلاندی پئی اے۔ جانے، آپے ویکھی جاسی جو ہن۔ آ جا۔ آ گیا، چلو۔ او ایتھے بیٹھے نیں، چوہدری سدا پیا اے۔ اوہ گڈی والے آئی کھلے نیں تے لائسنس تیرا ہی بن جاسی، مڑ تینوں ٹینشن ختم اے۔ تے ہیلمٹ ہن لاہ کے جاواں کہ؟ ہیلمٹ کتھے آ؟ کئی میں ایتھے رکھدا پیا۔ چلو بھائی رکھ۔ چل۔ ہیلمٹ پائی آواں؟ جا۔ چپلاں جیہیاں نہ۔ او چوہدری صاحب، ایہدے چ پریشانی والی کوئی گل نہیں۔ تہانوں اس واسطے تہاڈے ڈیرے تے آئے آں کیونکہ پاکستان دے اندر تہانوں پتہ اے اس وقت اویئرنیس پروگرام چل رہیا۔ اویئرنیس پروگرام دا مطلب ایہہ اے کہ جیہڑے ساڈے پنڈ دیہات دے لوک آ، جنہاں نوں نہیں پتہ کہ لائسنس کی چیز اے، ڈرائیوری دے کی جیہڑا احکامات جاری ہوئے نیں، اوہدے واسطے اسی تہاڈے کول آئے آں۔ میں اور میرے نال جیہڑے میڈم آئے آ، اسی تہاڈے ڈیرے تے اس واسطے آئے آں۔ ایہہ پیڑے والے دے وچ اک آگاہی، جیہڑی اپنا پروگرام اے تہاڈے تھرو، کیونکہ تسی چوہدری ہو، تہاڈے لوک منن گے۔ ایہہ تہاڈے پنڈ دے وچ جیہڑے سامنے وی لوک سانوں سن رہے نیں، اسی اوہناں واسطے، ایہہ ویکھ رہے ہو تسی، ایہہ بڑیاں دفعات لگیاں ہوئیاں کہ تسی اشارہ نہ ہووے غلط، تسی کٹنگ کرتی اے، اشارہ کٹ دتا اے، ہیلمٹ نہیں اے، لائسنس نہیں اے، تسی تن بندے بیٹھے ہو، بہت ساریاں ایہدے وچ معاملات نیں۔ اسی تہاڈے کول اس واسطے آئے آں کہ جیہڑے ساڈے پاکستان دے جیہڑے ادارے آ نا، اوہ ساڈی بہتری واسطے فیصلے کردے آ۔ عام جیہڑے پنڈاں دے لوک آ، اوہ سمجھدے آ کہ شاید قانون سخت ہو گیا اے یا ساڈی کوئی مخالفت ہو رہی اے، ایسا کوئی گل نہیں۔ حالانکہ ایہہ تہاڈا جیہڑا پنڈ اے، ایہہ پیڑے والا جیہڑا پنڈ اے تہاڈا، ایہہ بڑا پچھے اے شہراں توں۔ لیکن تہاڈے تک پنڈاں وچ آن دا مقصد ایہہ کہ جیہڑے لوک لین دے وچ لگ کے لائسنس نہیں بنوا سکدے۔ ہن ایہہ ویکھو نا، جیہڑا تہاڈا ایہہ جیہڑا بچہ اے، ایہہ میرے کول تھوڑی دیر پہلے پچھ رہیا سی، "سر جی، لائسنس بنوانا اے تے کتھے اے دفتر؟" دفتر دا ہی نہیں پتہ۔ کہ اسی اس واسطے تہاڈے پنڈ آئے آں کہ سانوں ساریاں دیاں فوٹو کاپیاں دیو تے اک اک بندے دا، جیہڑا بالغ بچہ اے، جیہڑا موٹر سائیکل چلا سکدا اے، جیہدی عمر ہوئی اے، تے اوہ اسی سارے ڈاکومنٹ لے کے جاواں گے تے لائسنس بنوا کے گھر تک لے کے ایتھے تک پہنچے گی ساڈی ٹیم۔ مریم نواز صاحبہ نے تہاڈے واسطے بڑے اچھے اقدامات کیتے نیں۔ تے تسی دسو، خوش ہو؟ بڑی گل اے، اسی تے ڈر گئے سی، پتہ نہیں کی حال ہوسی تے کی بنسی۔ تے ایہہ تے تسی گھر آ کے ساڈے لائسنس بناندے پئے نیں تے سانوں ہدایت کیتی نیں کہ ہیلمٹ لوو، ایہدے کرن نال تہاڈی جان وی بچ سکدی اے، سردی توں وی بچ سکدے نیں۔ ساڈے فائدے ہی سوچدے نیں، لیکن اسی ایہہ کہ سمجھدے نہیں آں۔ کاش اسی سمجھ جائیے۔ جی جی، کیونکہ میں پنڈ نوں جدوں وڑیا نا جی چوہدری صاحب، تہاڈا ڈیرا جدوں میں پچھ رہیا سی تے گڈی ویکھ کے نا ساڈی ادارے دی، تے لوک بڑے ڈرے ہوئے سی۔ حالانکہ ایہہ ادارے جیہڑے ہوندے آ، اوہ ساڈے پاکستان دے ادارے آ تے ایہہ وی ساڈے، اسی وی تہاڈے وچوں ہی آں۔ تسی لوکاں دی گل کردے نیں، میرے آپدے تراہ نکل گئے، میں تاں آپ رضائی چ لک اٹھی کے آیا جی۔ جی جی، نہیں، پر چوہدری صاحب، ڈرن دی کوئی ضرورت نہیں۔ تسی اپنے پنڈ دی عوام نوں اعلان کرنا اے، ٹھیک اے؟ تے اوہناں نوں دسنا اے۔ کجھ کاغذ تسی سانوں جمع کرا کے دے دتے آ بچیاں دے، کجھ تسی جمع کر کے رکھنے نیں، تہانوں لین چ وی نہیں لگنا پینا، لائسنس گھر بن کے آ جان گے۔ ایہہ تے پنڈ والیو اپنے واسطے بڑا فائدہ اے، گھر گھر آ کے لائسنس بناندے پئے نیں۔ تے کدے تسی ہیلمٹ وی آ دے دیو نا تے پرچہ وی نہ کرو تے کیہڑی گل اے؟ ہیلمٹ وی پلوں دے دئیے؟ نہیں، میرا مطلب اے جی، ایہہ ساڈے کول پیسے لے لو، نالے اوہناں واسطے تھوڑا جیہا سمجھاؤ جیہڑے ہیلمٹ ویچدے پئے نیں، جیہڑا 1000، 2000 دا، 7000 دا پھوکی جاندے، ایہہ کوئی کچھ کرو نا۔ بالکل جی، اوہناں واسطے میں ویڈیو دے ذریعے پیغام دیواں گا۔ جیہڑے ساڈے دوست، بھرا، بزرگ جیہڑے روڈاں تے لا کے یا دکاناں تے لا کے ہیلمٹ سیل کر رہے نیں، چلو سختی تے آئی اے بہتری واسطے، ساڈے پاکستان دی بہتری واسطے، عوام واسطے۔ ہیلمٹ والیاں واسطے، دوستاں واسطے ریکویسٹ اے کہ جناب مہربانی، معقول جیہی اپنے بچیاں دی روزی رکھ کے، اگر 500 دی چیز اے، 550 دی اے، تے اوہدا 1500 نہ منگو، 2000 نہ منگو، کیونکہ 30-35 ہزار روپیہ سیلری اگر اک بندے دی، تے اوہ کس طرح ایہنوں جیہڑا نا ایہدے چ مینج کرے گا؟ بڑی مہربانی جی، تسی ساڈے واسطے کیتا۔ اللہ پاک تہانوں خوش رکھے جناب۔ او اک نعرہ لاؤ، پاکستان زندہ باد۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو، تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔